بڑا میرا پتر شیرے بارے، خدا دی قسم من گیا۔ ماموں، ویڈیو بنا رہا ہوں آپ کے ولاگ میں لگانے کے لیے۔ السلام علیکم، کیا حال ہے آپ کا؟ I am fine. ٹھیک ہیں آپ؟ بیٹا، ٹھیک ٹھاک۔ ماموں، ویڈیو بنا رہا تھا کہ گولڈ کی شاپ ہے ہماری، تو آپ آئیں، شاپنگ کریں۔ بیٹا، شاپنگ نہیں کرنا، تم سے پیار ہے۔ لو you ماموں۔ السلام علیکم اور گڈ مارننگ، کیا حال چال ہے؟ خیریت سے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ اور جی، مام علی سے آج گڈ مارننگ کا آغاز ہو گیا ہے۔ مام علی، ادھر دیکھو، کیا کر رہے ہو؟ ہیں؟ ادھر دیکھو نا یار، پسینہ آیا ہوا ہے کتنا سارا۔ کھیل رہے ہو آپ؟ کیا کھیل رہے ہو؟ ہیں؟ تو یہ بائیک تو سلمان کی ہے اور اس کا ہینڈل ہی کوئی نہیں ہے اور بچے انجوائے کر رہے ہیں۔ ہیں جی، یہ کس کی ہے بائیک؟ سلمان کی۔ یہ چیز۔ شیخ صاحب، ادھر آ، ادھر آ۔ یہ دلاور بھائی بھی آئے ہیں، یہ بازار میں ہم لوگ آئے ہوئے ہیں جناب۔ جی۔ بازار آئے ہو نا؟ جی۔ کیہڑے بازار؟ مدینہ بازار۔ Very good. اور نہیں، ایہہ نہیں دسنا۔ شاپنگ شوپنگ کرنی ہے تے تسی بے شک آ جاؤ ایس دکان تے، آ کے تسی دسو۔ چھری پھیر تو۔ بدر بھائی، کیا حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام، بٹ صاحب۔ خیریت سے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ اچھا، ماشاءاللہ، پرفیوماں تے تساں رکھیاں نیں۔ اک نمبر وی رکھی؟ ہاں جی، اک نمبر وی رکھی۔ واقعی یار، بڑی گل ہے بدر، توں اک نمبر وی پرفیوم رکھی۔ اچھا، ایہناں چ کلر بڑے پیارے نیں یار تیرے کول، ایہہ نیل پالش دے۔ ہیں بدر؟ توں یار بڑا بہت اچھا شخص ہے بدر یار۔ وے میں تیری دکان دی پبلسٹی کر رہیا واں تے توں اگوں گلاں۔ صاحب، یہ چھوٹا سا تھا، یہ وحید صاحب ہیں جی، یہ چھوٹا سا تھا وحید جب بازار میں آیا تھا تو ماشاءاللہ بال بچے دار ہو گیا۔ ایہہ کی کڑھی پکوڑا کھایا جا رہا ہے؟ اوئے ٹھہر، اوئے، اوئے ٹھہر، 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 ٹھہر۔ یوٹیوبر، یوٹیوبر، مانی یوٹیوبر۔ آپ کا چینل کون سا تھا؟ اپنا چولہا۔ اپنا تو کی بنیا فیر اپنا چولہا دا؟ جناب بنایا جے پپو بریانی جے، پپو حیدرآبادی حلیم ہے، پپو کالے چنے۔ اونج ماشاءاللہ ویکھو نا، کالے چنے۔ کیا بات ہے، چلو۔ یہ اپنی مرضی سے آ کے لینا ہے آپ نے، جس نے بھی لینا ہے۔ میں تو بس ویسے دکھا رہا ہوں۔ بڑا میرا پتر شیرے بارے، خدا دی قسم من گیا۔ ماموں، ویڈیو بنا رہا ہوں آپ کے ولاگ میں لگانے کے لیے۔ السلام علیکم، کیا حال ہے آپ کا؟ I am fine. ٹھیک ہیں آپ؟ بیٹا، ٹھیک ٹھاک۔ ماموں، ویڈیو بنا رہا تھا کہ گولڈ کی شاپ ہے ہماری، تو آپ آئیں، شاپنگ کریں۔ بیٹا، شاپنگ نہیں کرنا، تم سے پیار ہے۔ لو you ماموں، جزاک اللہ۔ اج تہانوں سونے دی سیر کرا رہے ہیں نا، ویکھو جناب، جس جس کو جو پسند ہے آ کے بے شک بائے کریں۔ ماشاءاللہ جی۔ چلیے جی چوہدری صاحب، چلیے، بور ہو رہے ہو؟ شیخ صاحب، کیا حال ہے؟ خیریت سے ہیں آپ؟ White shows. کم شم ٹھیک ہے؟ حالات، ریٹ چکے جے پورے؟ کوئی بندہ خریدے نا۔ بالکل گل ٹھیک کر رہیا نا؟ لو رب راکھا، جزاک اللہ۔ السلام علیکم۔ بھائی صاحب، کی حال ہے؟ فیر کسے نوں جاچ سکھان لگے سر جی، تے ہتھ ویکھو نا۔ حاجی صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ حاجی، کی ریٹ لایا ہے سونے دا؟ اور ریٹ تے دسو نا۔ تسی دسو زبانی۔ ریٹ دسو، دکاناں ہور وی بڑیاں۔ 12,000؟ 400 روپے۔ تے تولا کنے دا ہویا؟ 1,45,000 دا۔ تے دھڑی؟ دھڑی کس طرح جے؟ سناؤ۔ گرمی بڑی اے تے اسی آ گئے آں حاجی یوسف صاحب کول، تے حاجی یوسف صاحب ساڈے بڑے پیارے دوست نیں، چھوٹے بھائی نیں اپنے۔ خوش ہوئے نیں۔ خوش ہوئے نیں بھائی، میں چھوٹا بھائی ہاں۔ ہاں جی۔ بیٹھو جناب، تشریف تے رکھو نا۔ چلیے۔ السلام علیکم جی، یہ بابر صاحب ہیں، ہمارے بڑے پیارے بھائی ہیں۔ تو یہ دو ویڈیو بنا رہے ہیں، میکڈونلڈ پہ ہو رہے ہیں، اور دلاور بھائی آج کے جو ہے نا وہ محفل کے روح رواں، بل یہ دے رہے ہیں اور یہ لے کے آئے ہیں مجھے ساتھ۔ تے چوہدری صاحب، یہ آرڈر ہم نے دیا ہے، یہ نگٹس ہیں، بس جناب۔ تو یہ وہ ہے ساڈا نیو برگر میں وی کسے کہیا ہے، ویکھیں مینوں ساڈا نہ ہووے۔ نہیں، میں برگر کہیا ہے، میں میڈم نوں پچھیا، آرڈر ساڈا ہی تے اسی اتھے کھا سکدے ہاں۔ ہاں جی۔ یہ کرسپ برگر یہ آپ کا نہیں ہے نا؟ لو جی، یہ ہیں جی میرے بڑے پیارے بھائی حبیب الرحمن صاحب۔ حبیب بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ جی، شکر اللہ۔ تہانوں گرمی بڑی لگدی، میں کہیا تہاڈے واسطے اے سی۔ اے سی۔ اور میں ایتھے آیا واں جی سپیشل، ایہناں نے مینوں کال کیتی کہ مینوں پتہ لگا تیرا افریقہ دا ویزا لگیا تے توں ٹکٹ کیوں نہیں کرا رہیا؟ تے جناب، جان والی گل کر، نکل فٹافٹ پاکستانوں نکل توں۔ تو جناب، میں آیا ہوں ان کی یہ ٹکٹ کے لیے، تو یہ سپیشل ڈسکاؤنٹ والی بھائی جان؟ نہیں، تینوں ڈسکاؤنٹ دی کی لوڑ؟ امیر آدمی ڈسکاؤنٹ نہیں دیندا۔ یہ ٹکٹ ہونے لگی ہے جی ساؤتھ افریقہ کی۔ اچھا، ایہناں دا میں تہانوں شوق وی وکھانا، ایہناں دا شوق انٹیکس۔ ایہہ بھائی جان پانی گرم کرن والا ہے۔ ایہہ ڈفرنٹ چیزاں پئیاں۔ ڈفرنٹ چیزاں پئیاں نیں جی۔ ایہہ اک لوٹا جیہڑا وضو کرن والا ہے۔ یہ لالٹین ہے، پتہ ہے آپ کو یہ کیسے استعمال کرتے ہیں؟ ایہدے نال، ایہدے چ اوہ جیہڑی بتی، پنجابی چ تے بتی کہندے نیں، لیکن ایہدے چ جیہڑا اوہ نا دھاگا وغیرہ ہوندا، ایہدے نال اتے تھلے ہوندا سی۔ ایہدے چ مٹی دا تیل پائی دا۔ کیوں جی؟ لو جی، انڈیا پاکستان دا میچ لگیا، انجوائے ہو رہیا۔ آؤٹ کرا چھڑیا جے۔ کیہڑا کرایا جے؟ بابر اعظم۔ ایہہ آؤندے پریشر چ آ گئے نیں جی کہ یہ صحیح ہے، چیک کرو، کھیلو۔ ہاں، یہ جی قاسم علی کا بیٹ لے کے آیا ہوں، چیک کرو، صحیح ہے، سائز ٹھیک ہے؟ صحیح کھڑے ہو کے دکھاؤ نا۔ پکا صحیح ہے؟ کھیلو ہاں، کیسے کھیلتے ہو؟ کھیلو۔ وکی، ذرا ویکھیں سو۔ تھوڑا پیچھے ہو، تھوڑا پیچھے ہو۔ ایسے۔ چلو دکھاؤ آپ۔ بال بھی ہے، بال بھی ہے ادھر، دیکھ لو۔ او، ٹھیک ہے، چلو جاؤ آپ، یہ بال بھی لے جاؤ۔